قافلہ تر پیا کہو سبحان اللہ اچھی کہو ذرا پورا خاندان تر پیا باپ تر پیا کنان جا رہے نے مصر دی طرف کئی دنہ دا سفر کیتا کئی راتاں دا سفر چل دے جدوں مصر دے قریب پہنچے ادھر یوسف علیہ السلام نو بھی پتہ لگ گیا جناب یوسف علیہ السلام بھی بہت بڑا لشکر لے کے ابے دے استقبال واسطے بہت بڑا ہجوم لے کے بہت بڑا لشکر لے کے نکل پیندے نے جناب یوسف علیہ السلام ابے دے قریب آئے باپ نے ویکھیا پوچھیا اے کادا جمع غفیر اے کادا ہجوم اے کادا لشکر پتر آدھے نے ابا جی تیرے پتر یوسف دیاں بادشاہیاں نے تیرے پتر یوسف دیاں حکومتاں نے تیرا پتر بڑیاں شانہ نل آرے آئے قافلہ ہور قریب آیا جناب یعقوب تے یوسف ہور قریب آئے اچھا چڑھ گئے اج جدائیاں مکھل لگیاں نے اج جدائیاں ختم لگیاں نے قافلہ ہور قریب آیا پتر نو وکھریاں خوشیاں باپ نو وکھریاں خوشیاں پتر نو وکھرے چاہ ابے نو وکھرے چاہ ہور قریب آئے بلکل قریب آئے اکھاں نل اکھاں ملیا نظرہ نل نظرہ ملیا فوراں دوڑ کے سیدھے نہ لگ گئے گلے نہ لگ گئے زارو قطار رون لگ پہ باپ رون دے بیٹا رون دے جناب یوسف علیہ السلام فرما دینے نالے رو رہے نے تے فرما دینے ابا تسی جو رو کے بڑھے ہو گئے لاگر ہو گئے رو کے جھلے تے کملے ہو گئے ابا جی تسی جو رو کے نبینے ہو گئے پلا تانو پتہ نہیں سی یہ یوسف دنیا تے نہ ملیا جنت تے ضرور مل جائے گا جناب یعقوب فرما دینے اوہ پترائے تے میں نو پتہ سی لیکن میں نو تیرے دین دی بڑی فکر سی پتہ نہیں میرا پتر دین تے ہے کہ نہیں اللہ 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 بابا دی عبدستار قید رحمت اللہ ہے آخری سنا دیا حمد خدا کر حضرت یوسف تے جلدی قدم اٹھایا آنکھو سبحان اللہ اے اڑتے آنکھو حمد خدا کر حاجیو حمد خدا کر حضرت یوسف جلدی قدم اٹھایا بیت اللہ جی میں حاجیت آئی مر کے نظری آیا جی میں حاجیان بیت اللہ نظر آندے ہیں نا تو بے صبرے ہو جاندے نے ہائے بیت اللہ جی میں حاجیت آئی ہیں بولو مر کے نظری دو طرفی ملنے کارن دو طرفی ملنے کارن گل وچ باغی بیاں درد فراقوں اسے ویلے آہی نکل گئیاں گل وچ پکڑ یعقوب یوسف نو گل وچ پکڑ یعقوب یوسف نو تے چھڈن وچ نہ آوے کون کرے منظور جدائی جے رب یار ملائے مل گیا کھڑیا پتر آج 24 سالہ بعد کہو الحمدللہ یا اللہ جنہیں کھڑے ملا دے ماپیانو اچھی